احد نالے اللہ الصمد اچھی شان والیا سبحان اللہ. آج انشاءاللہ تقریر توحید تو شروع کرنی ہے 3-4 گھنٹے تقریر کریں جی میں تسی بیٹھو میرے خیال 5 منٹ ہی گل مک جانی چاہیے ٹھنڈ بھی ہے ذکر بھی پاکاں دا کرنا ہے تے جیڑا بندہ ٹھنڈ دے ماحول وچ بیٹھ کے پاکاں دا ذکر سن کے خوش ہوندا ہے یہ ٹھنڈک پھر ختم نہیں ہونی یہ قبر وچ بھی جاری رہے سبحان اللہ. قل هو اللہ احد نالے اللہ الصمد اچھی شان والیا لم یلد ولم یولد لم یلد ولم یولد لم یلد ولم یولد نالے کفوا احد دو جہان والیا. پہلے بتا دیتا ہوں اللہ فرماتا ہے قل اے محبوب آپ فرما دیجئے وہ اللہ احد وہ اللہ ایک ہے اللہ الصمد وہ بے نیاز ہے لم یلد اس نے کسی کو نہیں جنا ولم یولد نہ ہی وہ خود جنا گیا ولم یکن لہ کفوا احد اس کا ہمسر اس کا برابری کرنے والا کوئی نہیں وہ یکتا بھی ہے وہ وحدہ لا شریک بھی. سبحان اللہ. اب توجہ کریں کہ میں کیا کہہ رہا ہوں کہ قل هو اللہ احد نالے اللہ الصمد اچھی شان والیا لم یلد ولم یولد لم یلد ولم یولد لم یلد ولم یولد نالے کفوا احد دو جہان والیا کہ لا الہ الا اللہ دیوین گواہی کل ملک کہندے تو اے مولا تیری بادشاہی باقی ہر شے فنا تیری ذات بقا باقی ہر شے فنا تیری ذات بقا آسمان والیا مل گیا تو قل هو اللہ احد نالے اللہ الصمد اچھی شان والیا لم یلد ولم یولد نالے کفوا احد دو جہان والیا اور یوسف جیسے ذات اکھوں تو اٹھیاں نال تلایا یوسف جیسے ذات اکھوں تو تلایا آل نبی دا کربل اندر تو پانی بند کرایا تو سمیع بصیر تو سمیع بصیر کلے شین قدیر دی پہچان والیا تو سمیع بصیر کلے شین قدیر دی پہچان والیا قل هو اللہ احد نالے اللہ الصمد اچھی شان والیا لم یلد ولم یولد نالے کفوا احد دو جہان والیا. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری. بس واجب الاحترام معزز حاضرین و سامعین بزرگوں دوستوں نوجوان ساتھیوں جیسا کہ تواڈے علم اندر ہے کہ اج دی عظیم و شان بابرکت محفل پاک
آقا کریم رؤف رحیم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے میلاد شریف دے خوبصورت عنوان دے اتے انعقاد پذیر ہے. میں دعا کردہ انتہائی واجب الاحترام بھائی محمد ارشد صاحب جنہاں نے انتہائی خوبصورتی دے نال دل جمی دے نال عقیدت اور محبت دا ثبوت دیندے ہویاں آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے ذکر خیر دی اس خوبصورت محفل پاک دا اہتمام فرمایا. رل کے دعا کردے ہیں اللہ تعالیٰ انہاں دے مال جان عزت آبرو دے اندر مالک مزید برکتاں عطا فرمائے. اللہ تعالیٰ قبلہ ارشد صاحب نو تے جو لوگ انہاں دے نال جس حوالے نال بھی ہیلپ کر دین تعاون کر دین مدد کر دین اللہ تعالیٰ تمام دے مال جان عزت آبرو وچ مالک مزید برکتاں عطا فرمائے. اللہ تعالیٰ سارے رزق حلال اور رزق وسیع عطا فرمائے. اور بالخصوص اے جتنے میرے جوان بھائی اور سفید ریش بزرگ جتنے تسی لوگ تشریف فرماؤ میں بھی دعا کرنا تے تسی بھی اپنے واسطے دعا کرنا اور ہر وقت یہ دعا کرتے رہنا چاہیے کہ اللہ تعالیٰ سانو سارے نو ہمیشہ ایمان دی دولت نال مالا مال فرمائے اور بالخصوص مالک مرد واری کلمہ اور کلمے والے دی زیارت نصیب فرمائے. حضرات محترم انتہائی اختصار دے نال میں چند معروضات تواڈے گوش گزار کرن دی سعادت حاصل کراں گا. توجہ کرو گے تے انشاءاللہ میں دو چار گلاں تواڈے نال او کرن دی اج خواہش رکھدا اور میرا دل کر رہا کہ تواڈے نال او گلاں کیتیاں جان جڑیاں دنیا وچ بھی کام آون قبر وچ بھی کام آون اور میدان حشر وچ بھی کام آون. سبحان اللہ. حضرات محترم آج دے میڈیا دے اس دور دے اندر اور پرفتن دور دے اندر تسی جس مسلک وال رخ کرو گے جس بندے وال تسی اپنا چہرہ موو کرو گے منہ پھیرو گے یا جس بندے دے کول بھی تسی جا کے بیٹھو گے ہر بندے دی زبان تے یا قرآن نظر آئے گا یا حدیث نظر آئے گی یا تاریخ نظر آئے گی یا قیاس نظر آئے گا. ہر بندہ اپنی زبان تے قرآن و حدیث لے کے پھر رہا کوئی کچھ کہہ رہا کوئی کچھ کہہ رہا کوئی کچھ کہہ رہا. تو سادہ بندہ اس پرفتن دور دے اندر بیچارہ پریشان ہو گیا کوئی بندہ کدے نال چلے تے کدا ساتھ دے وے تے کدے نال رل کے چلے تے نال رل کے روے. اللہ تعالیٰ قرآن پاک کے ارشاد فرماندا اے ایمان والیا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین. اللہ فرماندا ایمان والیا اللہ تو ڈر تے سچیاں دے نال ہو جا. سبحان اللہ. مالک نے دسیا بھئی اگر ایمان محفوظ کرنا چاہنا ہے دنیا قبر حشر دی کامیابی چاہنا ہے تے ایمان والیا سچیاں دے نال ہو جا. کیونکہ ابلیس میرے کو پہلے دن دا وعدہ لے ہویا بھائی سونیا جیڑا صراط مستقیم تے آ رہا ہوئے گا میں انہوں بھٹکان دی کوشش کراں گا. تے اللہ فرمایا جا قیامت تک اپنا پورا زور لا لے جیڑا سچیاں دے نال ہو گیا او دے اوتے تیرا دا نہیں چلے گا. تو ہر بندہ اس پرفتن دور دے اندر کسی دی زبان تے قرآن ہے کسی دی زبان تے حدیث ہے کوئی بولی بول رہا کوئی بولی بول رہا. اس پرفتن دور دے اندر تہانوں تے مینوں کی کرنا چاہیے میرے فاتح قادیاں خواجہ خواجگاہ حضرت پیر سید مہر علی شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی بارگاہ وچ ایک بندہ آیا تے آکھوں نے آکھیا کہ پیر صاحب میرا ایک کوسچن ہے میں اے پوچھنا چاہنا بھئی بنی اسرائیل دے 72 فرقے سن تے ساڈی حضور دی امت جیڑی ہے اودے 73 فرقے ہون گے تے رسول اللہ نے فرمایا کلہم فی النار سارے دے سارے جہنم میں جان گے الا واحدہ ایک جیڑی جماعت ہوئے گی وہ جنت جائے گی تے جس جنت جانا اودی نشانی کی ہے. سبحان اللہ. گل قابل غور ہے یا نہیں؟ 72 جہنم میں جان گے کلہم فی النار سارے جہنم میں الا واحدہ ایک جماعت جنت جائے گی اودی نشانی کی ہوئے گی. تے پیر صاحب نے سوال اتنا بڑا ہے پیر صاحب نے 1 منٹ جواب دیتا تے پیر سید مہر علی شاہ صاحب بولے تے بول کے فرمایا جنت وچ او جائے گا جی دے وچ حسد نہیں ہوئے گا. سبحان اللہ. ماشاءاللہ. اچھا ایک تے حسد جڑا پیر صاحب آکھیا نا اودی ڈیفینیشن ہو رہے تے ایک جڑا آج کل ساڈے اندر چل رہا میں اودی بھی تعریف کرنا چاہنا. میرے نزدیک حسد پتہ کینوں وعدے ہیں تھوڑی توجہ کوئی نہیں میرے اسحاق صاحب بالکل آج بول نہیں رہے پتہ نہیں میرے نال ناراض نہیں ہوئے بیٹھے. سبحان اللہ کو بلا. سبحان اللہ. میرے نزدیک حسد پتہ کینوں وعدے ہیں چھوٹے گھر وچ پیدا ہونے والا بندہ جدو اللہ تعالیٰ انہوں کامیابی تو ہمکنار فرما دے وے
تے او منظر ویکھ کے وڈے گھراں وچ پیدا ہون والے بندیاں دی جنہاں نوں تکلیف ہوے تے اپنی نیندر حرام کر لون تے پھر جیڑی او وڈے گھر وچ پیدا ہون والے لوگ بولی بولدے نے میرے نزدیک انہوں حسد آ گیا کیا بات ہے تسی گل سمجھی وہ میں کی آکھیا لیکن پیر سید میر علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا بجی دے وچ حسد ہوئے گا انہیں جنت نہیں جانا وہ بندے پوچھا کہ جناب حسد کا کی مطلب ہے آپ نے فرمایا جیڑا حضور دی اولاد نال حسد کردا ہے جنت نہیں جائے گا سبحان اللہ جیڑا حضور دے اصحاب نال حسد کردا ہے فرمایا وہ جنت نہیں جائے گا جیڑا رسول اللہ دی ازواج نال حسد کردا ہے جنت نہیں جائے گا جیڑا حضور دی شفاعت نال حسد کردا ہے وہ جنت نہیں جائے گا وہ بندہ پوچھتا کہ جناب اگر جنت جانا نہیں تے رب ایڈی وڈی جنت بنائی کیوں ہے تے کدے واسطے بنائیے پیر سید میر علی شاہ صاحب نے فرمایا اللہ جہنم دے 7 دروازے تے جنت دے 8 اس وجہ تو بنائے پر جہنمی گھٹ ہونے چاہیے تے جنتی زیادہ ہونے چاہیے کہ بندہ کہتا جناب پھر جدو سارے نے جہنم میں جانا تے جنت وچ کون جائے گا پیر سید میر علی شاہ صاحب نے فرمایا جنت ہی صرف وہ جائے گا جیڑا رسول اللہ دی اولاد دا بھی نوکر ہوئے گا رسول اللہ دے اصحاب دا بھی نوکر ہوگا فرمایا جنت جنے جانا حضور دی ہر نسبت دا جڑا حیا کردا ہوئے گا جنت وچ ہو جائے گا اور پھر اگلی مزے دی بڑی گل ہے حضرت امام سجاد حضرت امام زین العابدین کو کسے بندے پوچھیا بھئی جیڑی جماعت جنت جانی اودی نشانی کی ہے حضرت زین العابدین نے پتہ کی فرمایا آپ نے فرمایا کثرت الصلاۃ علی جد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا جیڑی جماعت جنت جانی ہے اودی نشانی یہ ہوئے گی وہ کثرت دے نال ساڈے نانے دے رج رج کے درود و سلام پڑھتے سبحان اللہ سبحان اللہ میرے ال ویکھو گے تے تہاڈا کلیجہ ٹھنڈا ہو جائے گا خدا دی عزت و جلال دی قسم اٹھا کے میں پہ آکھدا میں لعنت بھیجدا فرقہ واریت تے اور فرقہ وارانہ سوچ تے بھی میں لعنت بھیجدا لیکن منبر مصطفیٰ تے بیٹھ کے بڑی ذمہ داری نال پہ آکھدا رسول اللہ نو حضور دیاں شانہ سمیت صرف اہل سنت و جماعت مانتے ہیں سبحان اللہ حضور کو حضور کی شانوں سمیت صرف اہل سنت و جماعت مانتے ہیں اور میں کہنا سنی حضور نو اتنا تگڑا ہو کے مندن سنی تے دل و جان نالا دن میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد میرا لاشا بھی کہے گا الصلاۃ والسلام تے دل و جان تو مندیاں گناہگار ضرور ہاں سیاہکار ضرور ہاں بد کردار ضرور ہاں لیکن امام سجاد امام زین العابدین فرما رہے ہیں جنت جان والا دی نشانی یہ ہوئے گی کہ رج رج کے رسول اللہ تے درود و سلام پڑھ دے ہونگے حضرت خبیب دے بارے واقعات کے اندر آندھے تاریخ دا مطالعہ کیتا جائے حدیث دا مطالعہ کیتا جائے کہ حضرت خبیب رسول اللہ دے غلام سن جدو حضور دا کلمہ پڑھے اسی نا تے آپ حضور دیا صفحہ میں آئے فیض اللہ صاحب تے باپ جیڑا ہے نا سکا باپ وہ کافران دی صفحہ میں قید کر کے جدو پتر نو لے آیا گیا کہ کافران کیا بھائی انہوں اتھے ہی سولی تے لٹکایا جائے باپ آتا نہیں تسی بھی سردار تے میں بھی سردار لہذا سردار دا پتر جیڑا ہوندہ نا او دی سزا بھی دوجے لوگاں دی نسبت ڈیفرنٹ ہوندی الگ ہوندی اینج کر دیاں بھائی انہوں سزا ضرور دیاں گے پھانسی دے پھندے تے بھی لٹکا دیاں گے لیکن میں چاہنا بھائی انہوں کمرے دے اندر الگ بند کر دیتا جائے چاند دن انہوں بند کر کے رکھیا جاوے اگر دین اسلام چھوڑ دیندہ ہے تے پھر تے گل ہی موگ گئی اگر نہیں چھوڑ دا تے اس تو بعد تسی اپنا پراسس پیشہ کر لینا لیکن چاند دن انہوں مہلت دیتی جاوے سارے سردار آکھیا ٹھیک ہے جناب انہوں چاند دن اسی مہلت دے دینے ہیں جدو چاند دن مہلت دیتی گئی حضرت خبیب نو کمرے دے اندر بند کیتا گیا باپ آدھا روٹی بھی نہیں دینی سکا باپ آدھا روٹی بھی کمرے چ نہیں جانی پانی بھی نہیں جانا اشیاء خورد و نوش کوئی چیز اندر نہیں جانی جدو کوئی چیز اندر نہیں جائے گی کہ اس وقت کمزوری اور علالت دے وچ جدو آئے گا ممکن ہے نام مصطفیٰ چھڑ دے گا لیکن حضرت خبیب جدو ڈھیر دن گزر گیا کمرے دے اندر بند نے ایک دن باپ آدھا بھائی چلو ہون دروازہ کھولیا جاوے 8-10 دنوں تو بعد جدو دروازہ کھولیا کھانے بھی چل رہے ہیں سبحان اللہ تے حضور دا ذکر بھی چل رہا باپ اگے آیا تے آ کے آدھا تازے میوے جڑے اسا نہیں کھا دے تیرے کول کدوں آ گئے اینج کر کے ویکھ کے آدھے ابا جی
مندا وا تسا کنڈی لا کے رکھی سی کوئی چیز تسی میرے تک پہنچن نہیں دیتی اپنی ہر چیز جو تواڈے اختیار سی اودے اوتے پابندی لائیے لیکن او اللہ کل شین قدیر ہے او کھوان تے آوے تے عیسیٰ دی ماں مریم نو کھوا سکدا تے رسول اللہ دے غلاماں بھی کھوا سکدا سبحان اللہ اور باپ آکھنا ہے اگر ہن بھی تو چھوڑ دے نام مصطفیٰ تے تن ساڈی طرف امان ہے باپ دی اکھ پتر منظر بڑا اوکھا ہوندا باپ ہور صاف وچ ہوے تے پتر ہور صاف وچ کھلوتا ہوے نا تے باپ دی اکھ پا کے خبیب کہندے نے ابا کھانے روک لے روٹیاں روک لے ظلم و تشدد کر لے لیکن میں قیامت تک نعرہ اے ہی رکھنا کہ اے ہاں ذکر صلی اللہ میں تے بہویں میں بیمار ہاں اے دوا میں تے بہویں میں دن رات صلی اللہ پڑھدا رہا ایو بن جائے روح دی غذا میں تے بہویں سبحان اللہ خبیب کہندے مر تے سکدے ہاں لیکن دامن مصطفیٰ نال ایک باری وابستہ ہو گیا رسول اللہ دے نامی اس میں گرامی نال کدی غداری قیامت تک نہیں ہو سکتی الحمدللہ ثم الحمدللہ اسی بھی او لوگاں جدوں دا اسا ہوئی سنبھالیا نا بلکہ جدوں دے اسی دنیا تے آیا ساڈے پیارے سانو کان چا کے مبارک دیتی اشہد ان محمد رسول اللہ او یار والے مبارک ہو بھی رسول اللہ دا امتی بن کے دنیا وچ آیا وگرنہ لوگاں نے بڑی بڑیاں تبلیغاں سنیاں بڑے بڑے ظلم و تشدد برداشت کیتے اس تو بعد دین اسلام نال آ کے وابستہ ہوئے لیکن الحمدللہ اس گل تے فخر بھی کیتا کرو بھئی سب تو پہلے اسی مسلماناں دے گھر جمے ہاں وات سنیاں دے گھر جمے بیٹھے ہوئے آواز گئے پہلے مسلماناں دے گھر جمے ہاں پھر سنیاں دے گھر جمے ہاں سنی ہون تے فخر اس وجہ تو زیادہ ہے کیونکہ سنی ادب والے ہوں آتے ہیں سبحان اللہ جدو حضرت فاروق اعظم نے کلمہ پڑھیا سی نا وجہ پتہ کی بنی سی کافرہ نے آکھیا سی جیڑا رسول اللہ دا سر لے کے آئے گا نا انعام او منگے گا تے اسی دیاں گے حضرت فاروق اعظم ویکھ دے رہے آپ نے فرمایا تواڈے وچوں اے کام کوئی بھی نہیں کر سکدا اٹھے تلوار نیام چوں باہر کڈی آپ بڑے ڈاڈے سن تلوار جدو نیام وچوں باہر کڈی نہ تے باہر کڈ کے جدو اینج کر کے ٹورے راستے تے حضرت نعیم بن عبداللہ ملے تے انہاں آکھیا عمر آئی تے بڑے جلال وچ عمر کہن لگے اج اس چراغ نو گول کرن واسطے چلے ہاں اس چراغ نو بجھان واسطے میں چلے ہاں جس کی روشنی تسی حاصل کر دے ہو ایک گل سن کے حضرت نعیم بن عبداللہ روئے نہیں روکیا نہیں گڑ گڑائے نہیں محنت نہیں کیتی بلکہ مسکرائے تے جدو مسکرائے تے حضرت عمر کہندے ہیں تین تے رونا چاہیے میں تواڈے نبی نو قتل دے ارادے نال جا رہا نعیم بن عبداللہ کہندے ہیں فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ چراغ کیا بجھے جسے روشن خدا کرے لِيُطْفِئُوا نُورَ اللَّهِ بِأَفْوَاهِهِمْ وَاللَّهُ مُتِمُّ نُورِهِ وَلَوْ كَرِهَ الْكَافِرُونَ اللہ فرماندا محبوب کافر ارادہ رکھ دین کہ نور مصطفیٰ نو بجھا دے من لیکن ایک کافر دا ارادہ ہے ایک تیرے خدا دا بھی ارادہ ہے کافر اونوں بجھانا چاہندے تے رب اس دی چراغ دی روشنی نو پورا کرنا چاہندا نور خدا ہے کفر کی حرکت پہ خندہ زن ارے پھنکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا تو ادھر حضرت فاروق اعظم علی تک دین اسلام دیا صفحہ وچ نہیں آئے نعیم بن عبداللہ کہندے ہیں کتوں اس چراغ دی روشنی بجھائے گا وہ دی روشنی تے تیرے گھر بھی اپڑ گئی ہو سکے کی مطلب نعیم بن عبداللہ فرمان لگے تیرے بہنوئی نے اور تیری بہن دو میں کلمہ پڑھ کے رسول اللہ دے دامن نال وابستہ ہو گئے اس وقت حضرت فاروق اعظم انہاں 17 بندے وچ آپ دا شمار ہوندا سی جڑے مکے دے اندر پڑھنا لکھنا جاندے سن باقی سارے لوگ پڑھائی نہیں سن جاندے علم نہیں سن جاندے لیکن فاروق اعظم ٹوٹل 17 بندے جاندے سن 17 وچوں ایک حضرت عمر سن آپ نے فرمایا ٹھیک ہے پہلے گھر دی خبر لینے ہیں خوبصورت ہوندے او لوگ جڑے دوجے دوتے آبجیکشن کرن تو پہلے گھر دی فکر کردے تے گھر دی خبر لیندے حضرت عمر آئے دروازہ کھڑکایا جو ہی دروازہ کھڑکایا نا آپ نے بہنوئی نے اپنی زوجن واقعہ بھائی لگدا ہے عمر آ گئے تے اگلی گل جدو میں کردا خدا دی قسم ہے دل تے لگدی اللہ کرے تسی بھی سنو تے تہن بھی اے گل محسوس کر جاوے حضرت عمر دی ہمشیرہ اپنے خامن ول ویکھ کے آدی جی عمر آ گئے تے اج ڈرن دی لوڑ نہیں جس ماں دا دودھ عمر پیتا ہے میں بھی دہی پیتا سبحان اللہ جدو اندر دین آ جاوے نا تے دین صراحت کر جائے پھر بندہ دلیر ہو جاتا ہے جی اگر یقین نہیں تے ویل چیئر والے بابے نہیں دیکھ لو سبحان اللہ میں ایک اور بھی گل کرنی ہے اللہ کرے تسی چلو گل آ گئی ہے مطلقاً تے میں او بھی کردا جاواں خدا دی عزت و جلال دی قسم اٹھا کے پیادا
بھئی میں زندگی وچ بڑے بڑے علماء ویکھے تے بڑے بڑے فیض اللہ صاحب میں علماء نو سنے ہیں، لیکن خدا دی عزت و جلال دی قسم اٹھا کے پیادا ممبر مصطفیٰ تے بیٹھ کے پیادا امیر المجاہدین حضرت علامہ خادم حسین رضوی جتنا ذہین اور دلیر عالم میں اپنی زندگی وچ نہیں ویکھے۔ سبحان اللہ اور پکی ٹھکی گل ہے، کیوں انہاں دے اندر حضور دا عشق اور محبت سی۔ جدو حضور دی محبت ہوئے بندہ دلیر ہو جاندا ہے۔ ہمشیرہ دی عمر نو اگر عمر آ ہی گئے تے ڈران دی ضرورت نہیں۔ حضرت عمر نے زور نہ دروازہ کھڑکایا تے آپ نے جدو دروازہ کھولیا تے عمر نے پہلا سوال کیتا میں کی سن کے آیا؟ بہن نے اے نہیں اگو کوئی دوسری تیسری بات نہیں کیتی۔ عمر دی آنکھ کے چک پا کے بہن آ دیے جے دین دے بارے سنے تے ٹھیک سنے۔ سبحان اللہ عمر ماریا ظلم و تشدد کیتا، کہندا نام مصطفیٰ چھڑ۔ آپ دی ہمشیرہ فرما دیا چھڑن واسطے تے دامن پکڑے ہی سبحان اللہ مر سکدیاں لیکن حضور دے دامن نو چھوڑ نہیں سکدی، رسول اللہ دے دین نال غداری نہیں کر سکدی۔ عمر ماردا ہے جدو مار کے تھک گیا، مار کھا کے تے تھکنا ہو تے سمجھ چاندے، لیکن حضرت عمر جدو مار کے تھکے نا تے بہن وال ویکھ کے آکھیا کیڑی شراب کیڑی میں جیڑی نبی پلاوے تے مار ہی اثر نہیں کر دی۔ حضرت عمر دی ہمشیرہ نے فرمایا بھائی شراب وہ نبی پلاندا ہے لیکن وہ امریکہ دے واشنگٹن چ نہیں آندی، وہ یورپ دے واشنگٹن چ نہیں آندی، وہ آندی مدینے ہونے۔ سبحان اللہ تے حضور پلاندے ہیں لیکن پیالیاں وچ یا نہ گلاساں شلاساں وچ حضور نہیں پلاندے، حضور نظراں نال پلاندے۔ سبحان اللہ آکو تے میں شعر دی صورت وچ سبحان اللہ ماشاءاللہ ادھر حضرت فاروق اعظم آکھ دین کہ او کیسی میں او کیسی شراب جیڑی نبی پلاوے مار بھی اثر نہیں کر دی۔ آپ دی ہمشیرہ آکھ دیاں تیباں سے منگائی جاتی ہے سینوں میں چھپائی جاتی ہے توحید کی میں پیالوں سے نہیں نظروں سے پلائی جاتی ہے۔ ادھر حضرت فاروق اعظم آکھ دین جدو میں گھر وچ انٹر ہویا سی تہاڈی زبان سے کچھ کلمات سن او پیج دے ورقہ مینوں دیو میں بھی پڑھنا چاہنا اودے اوتے لکھیا کیے بہن آکھدی لا یمسہ الا المطہرون فرمایا کافر نہ پاکے جو میں پئی پڑھتی سی او قرآن پاکے اگر قرآن نو ہاتھ لانا چاہتے ہو پہلے غسل کرنا پڑے گا کلمہ پڑھنا پڑے گا۔ عمر کہتے ہیں چلو پکڑ نہیں سکتا سنن دی تے اجازت دیو۔ بہن نے آکھیا پھر تو سنتا جا میں پڑھتی جاواں گی۔ جناب عمر آکھدے نے شروع کرو۔ آپ دی ہمشیرہ نے 16ویں پارے دی آیت پڑھی اللہ فرماتا حضرات عمر نے ایک کلمات سنے جسٹ ایک آیت ہمشیرہ نے منہ تے ہاتھ رکھ کے آکھیا بس کر دے بہنا دی عظمتاں تے اگے بیان ہونیاں نے۔ عمر آکھ دے میرا دل گواہی پیا دیندا ہے جس نبی دا متھا ویکھ کے رب قرآن نازل فرما چھڑ دے او جھوٹا نہیں ہو سکتا او واقعی سچا نبی ہے۔ میرا وجدان آکھ دے جناب عمر بھی آکھیا ہوئے گا کہ دنیا مننے یا نہ مننے بلکہ عمر دے اس گل دے سامنے سر تسلیم خامے کہ نہ مسجد میں نہ مندر میں نہ مکتب میں نہ
رسول اللہ نعرے خلافت حق چاریاں نعرے حیدری یا علی ادھر حضرت عمر نے چند جملے قرآن دے سنے بہن نو کہندن بس کر دیو ہن دل کردا ہے جس نبی دا متھا ویکھ کے رب قرآن نازل کردا ہے او ودعا دا مکھڑا سامنے ہووے تا ہادی جبی سامنے ہووے عمر آپ قرآن دی تلاوت کرے آیت کتنی سنیاں ایک آیت سنی تے حضور دے دامن نال وابستہ ہون واسطے تیار ہو گئے سبحان اللہ دیکھو نا جدو حضور اعلان نبوت کیتا نا تے 4 بندے کلمہ پڑھیا حضور پریشان ہوئے تے آواز قدرت آئی سجنا تو پریشان نہیں ہونا تسی حق ادا کر دیتا ہے ہن جنوں اسی چاہواں گے ہدایت بھی دیاں گے سبحان اللہ تے جڑے لوگ گل سن کے اودے اوتے ایگری ہو جاندے نا اے ویکھو نا ساڈی اس سوسائٹی اندر معاشرے اندر تقریباً 100 وچوں 90% بندے ایسے بھی ہوندے نے جنہاں نوں پتہ ہوندا بھائی حق ہے سائڈ تے لیکن او دے نال کھلوندے نہیں بزرگوں میں غلط نہیں آکھیا ایک سائڈ تے برادری دا کوئی فرد آ جاوے سن پتہ بھی ہووے بھائی برادری ہے دے تے حق ہے دے اسی برادری نال کھلو جاندے ہاں حق چھوڑ دیندے ہاں یقیناً دنیا مننے نہ مننے میں تے مندا حق دا پتہ ہون تو بعد حق دے نال کھلونا ایک کمزور بندے دا کام نہیں یہ دلیر بندے دا کام سبحان اللہ کہ حضرت عمر نے جدو ویکھیا چند آیتاں سنیاں تے پتہ لگ گیا بھائی حق ابو جہل نال نہیں حق ابو لہب عتبہ عتیبہ شیبہ تے ولید نال حق نہیں حق رسول اللہ نال ہے حق ابو بکر تے بلال نال ہے جدو ویکھیا تے بہن نوں وقت دین بھائی انج کرنا میں بھی حضور دے قدماں وچ لے کے جا بہن آدھی تے چلا جا عمر کہتا نہیں قتل دے ارادے نال آیا سی کس منہ نال نبی دا سامنا کراں گا بہن آدھی چلا جا خلق ایسا تو کسی اور میں پایا ہی نہیں دشمن آ جائے تو چادر بھی بچھا دیتے سبحان اللہ عمر آتا ہے اگر نبی پوچھ لیا بھائی کس ارادے نال آ رہے سی تے کی جواب دیاں گے بہن آدھی نہیں یہ دنیا داراں دا کام ہے پچھلیاں زداں ویکھنا وہ مدینے دا بڑا لجپال نبی ہے وہ پچھلیاں زداں نہیں ویکھدا جانا تیرا کام ہے رگنا مدینے دے تاجدار دا کام سبحان اللہ تو ادھر حضرت فاروق اعظم نے تلوار انجی نیام تو بار ہاتھ وچ پکڑی سدھے دربار مصطفیٰ ول چلے ایک سائڈ تے علی شیر خدا کھلوتے ایک سائڈ تے سید الشہداء حضرت امیر حمزہ کھلوتے جدو جناب عمر نو آندیاں ویکھیا ادھر جناب عمر کافراں دے کولوں تلوار لے کے نکل دین ادھر میرے آقا ہاتھ چک کے آکھدے نے اللہم اعز الاسلام والمسلمین بعمر بن الخطاب حضور عرض کر دین مولا جے دین اسلام نو عزت دینیا تے اسلام دیا سبا نو عمر ابن خطاب عطا کر شاعرہ دے کہ سکی میں ایک طرف سرکار کے ساقی ہوتی تھی سکی میں ایک طرف سرکار کے ساقی ہوتی تھی ادھر چشمان رحمت آسیوں کے غم میں روتی تھی ادھر کفار کہتے تھے محمد کو مٹا ڈالے اور ادھر یہ فکر تھی امت کو دوزخ سے بچا ڈالے یہ فکر تھی امت کو دوزخ سے بچا ڈالے تو ادھر حضور نے ہاتھ چوک کے دعا کی تھی عرض کی تھی مولا عمر دے کی دے عمر پیچھے پیچھے قربانی دا مہینہ لگا چند ایام گزرے علی تک پورا نہیں گزرے مہینہ حضرت ابراہیم علیہ السلام دیا قربانیاں تسا سن لئی ہونی ہیں اپنے اپنے علماء کو اس طرح ہی ہے اچھا جدو ساریاں قربانیاں پیش کر چکے کعبے دی تعمیر کر چکے تے رب فرمایا ہن مانگ کی منگدا سبحان اللہ اچھا جدو منگیا تے کی منگیا ربنا وابعث فیہم رسولا
مولا جے اجرت دینی ہے نا تے رسولاں دا رسول دے اس گل تے جیڑا بندہ نہ بولے میں سمجھے گا بھائی میں پہلے کھایا ہی نہیں تے میری گل تو سمجھی نہیں جنوں نبی تے رسول اپنیاں دعاواں وچ منگن ساڈے عقیدے وچ انہاں نوں محمد مصطفیٰ آکھیا جاندا ہے تے جنوں محمد اسلام واسطے اپنیاں دعاواں وچ منگے ساڈے عقیدے وچ انہوں عمر ابن خطاب آکھیا جاندا ہے سبحان اللہ اور پھر میں نا ایک گل دسنی ہے تے اے تسی بالخصوص جڑے میرے جوان بھائی نے زیادہ فالو کرن گے تے پسند بھی انہاں آئے گی میرے ایک دوست ہے میرے اودے کول موبائل سی تے اودے ہاتھ موبائل چیک کیتا تے میں پسند آ گیا تے میں کہ بھائی یار نا اسے بھائی میں کہ بھائی یار میں دے دے جڑے پیسے لینے نہیں لے لے انہیں کہ شاہ جی تواڈے نال پیسے دی گل نہیں ہے میں تانوں فری بھی دے دیندا یا جو تسی محبت نال دے دیندے میں قبول کر لیندا لیکن اے موبائل تواڈے دین دا نہیں تسی انج بھی کر گئے تو سبحان اللہ نکل جائے میں کوئی اگو گل نہیں کیتی میں کہ بس ٹھیک ہو گیا لیکن تو میں جڑا نتیجہ کڈیا وہ تہاڈی بارگاہ وچ پیش کرنا چاہنا میرا بیلی ہوے تے چند ہزار دی گل ہوے تے میں ہوں آکھاں بھائی یار اے موبائل میں پسند آ گیا میں دے دے اودے وچ ہن کسے قسم دا کوئی فالٹ سی اس میں نہ کیا بھائی شاہ جی دے دیندا لیکن تہاڈے دین دا نہیں جدوں میں یہ گل سنی تے میں انہوں فوری اس ٹاپک تے لے کے آیا میں کیا میری گل ہوے تے جیڑا میرا یار ہے اودے کولوں موبائل منگا تے او آدا شاہ جی تہاڈے دین دا نہیں ایدے وچ خرابی ہے خدا دی قسم جدوں نبی انج کر کے عمر منگیا سی جے تھوڑی جہی بھی خرابی ہوندی تے مالک آکھنا سی سجنا تیرے دین دا نہیں سبحان اللہ کیا بات لیکن ہے عمر منگیا تے اللہ نے اسلام دی صفا نو عمر دے دیتا ادھر حضور دعا مانگ رہے ہیں ادھر حضرت فاروق اعظم آ رہے ہیں نہیں میں عبداللہ نال ملاقات ہوئی بینوئی نال ملاقات ہوئی ہمشیرہ نال ملاقات ہوئی انہوں نے ریفر کیتا حضور دی بارگاہ وال تے جدو حضور دی بارگاہ وال آئے حضور بیٹھے نے ایک سائر تے امیر حمزہ ایک سائر تے حضرت مولا علی شیر خدا جدو عمر آئے نا تے دوروں ہی صحابہ ویکھ کے آکھیا یا رسول اللہ لگدا ہے عمر تے اج بڑی بلا بن کے آ رہا فتبسم رسول اللہ حضور مسکرائے تے مسکرا کے فرمایا عمر بلا بن کے نہیں آ رہا آج تواڈے نبی دی دعا بن کے آ رہا سبحان اللہ تے میرے آقا کریم نے فرمایا آن دیو اگر ارادہ غلط ہویا تے سر بھی ادا تلوار بھی ادی اگر ارادہ ٹھیک ہویا یہ دربار محمد ہے یہاں اپنوں کا کیا کہنا یہاں سے ہاتھ خالی غیر بھی چھایا نہیں کرتے ادھر حضرات عمر چل دے میرے آقا دے دربار وچ آئے جدو عمر نو میرے آقا نے آندیاں ویکھیا میرے آقا کریم کھڑے ہو گئے رسول اللہ نے اپنی مزمل دی چادر اتار کے تلے بچھا دیتی فرمایا عمر میری چادر تو گزر کے آ جناب عمر نے چادر تو چکیا سینے لایا عرض کی سیدی یا رسول اللہ اے کافراں دے گھراں وچ لگن والے پیر تیری مبارک چادر تے لگن دے قابل کوئی نہیں چادر چا کے سینے لائی آقا فرمایا کیڑے ارادے نال آئے عمر کہنے سیدی یا رسول اللہ جدو حرم کعبہ چوں نکلیا سا ادو سر لین دا ارادہ سی سونیا جدو تہاڈے دربار وچ پہنچیا ہن تہاڈا سر لین دا ارادہ نہیں بلکہ اپنا سر تہاڈے قدماں وچ پیش کرن دا ارادہ رکھدا اے گل سن کے حضور مسکرا پے حضور فرمایا عمر اے گل تو ہن پیا کر دے علی تک تیرے نال ملاقات نہیں تو میرے تو دور سی میں تے ادو اپنے صحابہ نو کہہ چھڈیا سی وہ آتا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں میں وہ پہلے سا نہیں لگتا کرو نا
تک نگاہوں میں عرض کی سیدی یا رسول اللہ اگر تسی میرے دل دی حالت جان دے ہو پھر ہاتھ بڑھاؤ کلمہ پڑھاؤ آقا کریم نے فرمایا ہاتھ اگے کر رسول اللہ نے عمر دا ہاتھ پکڑ کے اپنے ہاتھاں وچ دے کے حضور نے فرمایا جو میں پڑھنا تو بھی پڑھنا میرے آقا نے پڑھیا تے جناب عمر بھی پڑھیا لا الہ پڑھو تو ہڈے گناہ بھی معاف ہون گے لا الہ بن پانی بوٹا پھلدا نہیں بن تیل دیوا بندا نہیں بنا مرشد کلمہ چلدا نہیں پڑھیے لا الہ وہ جڑا جڑا مرشد والا بیٹھے او دے بابا سے بلند رکھے گا لا ایک نہیں تواڈی آواز میرے تک آنی چاہیے حق لا شریف آنا ہے یکم محرم حضرت فاروق اعظم دا یوم شہادت ہے تے اے جڑا کلمہ تسی پڑھ رہے ہو نا تے کچھ پڑھ رہے ہیں تے کوئی سروں نال والے دا سن رہے ہیں اچھا اینو کدی غور ہی کیتا نے لا الہ الا اللہ 12 لفظ نہیں دے وچ سبحان اللہ کتنے 12 تے محمد رسول اللہ تے کدی غور کیتا نے او دے بھی 12 سبحان اللہ اچھا لا الہ الا اللہ تے کدی غور کیتا نے کوئی نقطہ نہیں تے محمد رسول اللہ تے کوئی نہیں لفظ اللہ تے کدی غور کیتا نے کتنے لفظ نے 4 تے لفظ محمد دے 4 لفظ اللہ تے کوئی نقطہ نہیں تے لفظ محمد تے کوئی نہیں اچھا اگلی گل لفظ اللہ او دے وچ کتنے حرف نے تے محمد دے 4 اچھا اگر کوئی تجوید سمجھن والا تے حافظ بیٹھا تے او دے کولوں تسی اس گل دی نا اینو کلیئر کروا دینا او تھانوں پتہ کی دسے گا او آکھے گا جیڑا محمد ہے نا لکھنے کی دے 4 لفظ نے 4 حرف نے تے پڑھنے 5 نے محمد میم 2 باری محمد یعنی محمد او لفظ ہے جیڑا لکھنے 4 ہے پڑھنے 5 ہے حقیقت ویکھیے تے محمد نال تعلق ہوندا ہی اودے جدا ظاہر 4 ہوے باطن 5 ہوے سبحان اللہ تانا سی اس گل نو سامنے رکھ کے آدے نا جدا 5 تان نال پیار نہیں اودے کلمے تے اعتبار نہیں تے جڑا 4 یاراں دا یار نہیں او جنت دا حقدار نہیں لاکھ نفل نمازاں پڑھ باویں لاکھ لمے سجدے کر باویں جے آل رسول دا من کرے پھر بیڑا ہونا پار تو اے او کلمہ ہے جدے وچ ایک سائیڈ تے ویکھیے خدا نے بڑی ترتیب نال اس چیز نو چلایا اور فرمایا لا الہ الا اللہ آگ میرا ذکر کر محمد الرسول اللہ کا آگ محمد دا ذکر کر جدو میرا نام لمے گا ظاہر بھی پاک ہو جائے گا باطن بھی پاک ہو جائے گا جدو یار دا نام لمے گا ران دکھان دی کسر اتھے نکل جائے سبحان اللہ اس وجہ تو جڑے میرے بھائی بیٹھے ہو ادھر حضرت عمر نے تے پڑھیا سی لیکن ودوہا دا مکھڑا سامنے سی مولا جڑا عقیدت دا اظہار کرے اج راتی سمے تے زہرا دا پاپا توڑ آ کے چہرے دی زیارت کرا کے آ کے عمر بھی ویکھ کے پڑھیا سی لے تو بھی ویکھ کے آکھ لے لا حضور دی زیارت ہوئے گی میرا وجدان آتا ہے وہ تے حج کر کے حضور کو آکھے گا سیدی یا رسول اللہ جدو برات سونے آیا جاوی سونی صورت پاک بھی کھا جاوی میں نو کلمہ آپ
آنکھوں تقریر مکائیے لا الہ الا اللہ حق لا الہ اوے میرا مرشد شانہ والا ہے چند بدر شالا ہے اذا وارث قبلی والا ہے پڑھئے لا الہ اکھو اکھو حق لا وچ قبر تے دل گھبراوے گا ارشد صاحب تسی ہو اے گل جڑی نا اے تسی یاد کر لو تے جیڑا بندہ تہاڈی گل دین دے حوالے نال نہ مننے نا تسی اونوں اگوں اے شعر پڑھ کے سنا سبحان اللہ بھئی آج حضور نال وفا کر لے نہیں تے جتھے نہ سارے تن چھوڑ کے بہنا ہے نا اتنے حضور آنے اچھا جنہ لوگاں وچ آخری گل کرنی تے گفتگو کمپلیٹ کرنی جنہ لوگاں تے ارشد بھائی یہ سارے لوگ اپنی محبتاں انویسٹ کر دیں انہاں دی حقیقت انہاں نوں دساں کی ہے جدوں مرنا نا غسل کون لوگ دین پیارے بالکل کیوں جی اس طرح ہی ہے اپنے گھر دے جڑے قریبی لوگ ہوندے نے او بندے نوں غسل دیندے نے بعض اوقات تے مولوی بھی دیندے لیکن بندے کوشش کردے نے بھائی اپنی میت نوں آپ غسل دئیے تے حضور دا حکم بھی ہے سبحان اللہ سمجھ آئی گل جدوں غسل دتا جاندا ہے نا تے پھر صابن نال نلایا بھی جاندا ہے تسی بولنا ہے تے میں گل بڑی قیمتی تو دسنی تے یقین کرو بھائی اگر تسی یہ گل سمجھ گئے تے ہر شے تو بعد کی محبت تواڈے سینے وچ حضور دی پیدا ہو جائے سبحان اللہ جدوں نہلایا دھلایا جاندا ہے نا اس صابن جیڑا ہے نا ادھا لگ ویندو سی تے باقی جیڑا بچدا ہے جتنے بزرگ سیانے لوگ بیٹھے نے انہاں نال میری گل ہے انہوں پتہ لوگ ساڈے حال کی کردے نے یا او مولوی دے دیندے نے تے یا اسے ٹونے وچ وگا دیندے جتے میت دے غسل والا پانی جمع ہوندا نا اوتے سٹ دیندے کیوں جی اپنے غسل خانے وچ کیوں نہیں رکھدے جناب اے او صابن ہے جدے نال میت نوں نوایا ہے ہن اے ساڈے استعمال دا نہیں ہے ارشد بھائی تساں میں دسنا جیڑا بندے زیب تن کیتا ہوئے ہوندا لباس کینچی نال قطر دیندے یا نہیں الگ کر دیندے پھر اودی جگہ تے کفن پہنا دیتا جاندا میت دے جیڑے باقی کپڑے بچدے وہ گھر والے یوز کر دیں کیوں بندہ مار گیا ہے بھی کسی اور نے دو کہ اگر اسا پائے تو کدے اسی بھی نہ مار جائیے اچھا ٹھیک ہے صابن بھی یوز نہیں کرنا اے میت نو لگیا ساڈے استعمال دا نہیں رہا کپڑے بھی یوز نہیں کرنے اے میت دیان ساڈے استعمال دے نہیں رہے جتی بھی استعمال نہیں کرنی ہے میت دی آئی اے بھی مولوی صاحب نو دے دے ہوئے ساڈے استعمال دی نہیں رہی ٹوپی بھی یوز نہیں کرنی اے میت استعمال کردا سی ہن ساڈے استعمال دی نہیں تے گڈی گڈی واسطے سارے براما بھڑنا بھائی ابے دی آئی تے نشانی میں لے جتی نشانی نہیں لئی تے گڈی بڑی نشانی لین دے جتی نشانی نہیں لئی ہے ٹوپی نشانی نہیں لئی تے سکوٹر بڑی نشانی لین دے اور پھر مزے دی گل جنہاں دے اوتے ساریاں محبتاں تسی انویسٹ کر کے بیٹھے ہو نا سکا پتر آ کے جیب وچ ہاتھ مار کے دابے دا آئی ڈی کارڈ کے دے اے وفا ہے دنیا داراں دی اور اے انہاں دنیا داراں دی وفا ہے جڑے سب تو اللہ معاف کرے منظر تساں بھی ویکھو سی اساں اکھاں نال ویکھیا لوگ قبر پٹ کے نا تے ڈاکومنٹ سے آج کل میت دے انگوٹھے لوائندے پین بھائی انگوٹھا نہ لوایا تے 3 لاکھ دا نقصان ہے آ وفا ہے یہ انہاں دنیا داراں وچ تے جدا صرف کلمہ پڑھے انہاں کلمہ اودے دین نال غداری نہیں کیتی پوری زندگی باقی اپنی مرضی نال گزاری تے صرف رسول اللہ دا کلمہ پڑھے جتے سارے چھوڑ جاندے نہیں وہ لجپال اٹھے سبحان اللہ ہن اگے تیری مرضی دی گل ہے محبت جتے مرضی انویسٹ کر لیکن دنیا داراں دیاں محبتاں موقع ویکھ کے تے قیمتاں ویکھ کے بدلدیاں رہندیاں تسی بھی جٹ تے میں بھی جٹ اسی او لوگ ہاں صابن
سٹ دینے کپڑے یوز نہیں کرتے جتیاں یوز نہیں کرتے ٹوپیاں یوز نہیں کرتے یعنی چھوٹی قیمت والی چیز یوز نہیں کرتے تے وڈی قیمت والی چیز یعنی لینڈ کروزر اگر کھلوتی ہے تے بندے دی پہلے آنکھی منج کے اوتے پیندی بھئی یار او چلو اودا حصہ کیتا جاوے بہن دیر بھی نہیں جانا چاہیے دوے برا نکے دیر بھی نہیں جانا چاہیے میرے کول ہر شے آنی چاہیے تے مزے دی گل پتہ کی ہے اسی او لوگاں ہر چیز وچ فائدہ ویندے ہاں چائے وچ مکھی ڈہ پوے تے او نہ پیندے تے جے دیسی گھی ہی ڈہ پوے مکھی کاٹ دینے تے گھی مکی سماعت گھی کدی نہیں بیٹیا چائے بیٹ دینے یعنی اسی او لوگاں وہی ہر چیز اے او گلاں جیڑیاں تواڈے سامنے میں صرف ادب نال ہاتھ بن کے یاد کرویندا پیا لیکن ہر جگہ تے اسی اپنا فائدہ ویندے ہاں تھوڑا جہا بھی فائدہ نظر آندا پیا ہوے تے اسی آدے ہاں بھئی ادھر چل پیندے ہاں ادھر چھوڑ دے ادھر چل پیندے ہاں خدا دی قسم اگر فائدہ ویکھ کے چلدا ہے تے بعد جنہاں تے جھوٹیاں محبتاں انویسٹ کر رہے ہیں فائدہ زیادہ حضور دی محبت ہے کیونکہ جتے سارے چھڑ جان گے مدینے دا تاجدار اتھے آ جائے گا تا میں تانوں اے یاد کروانا چاہنا کہ وچ قبر تے دل گھبراوے گا اتھے کوئی نہ تن آن بچاوے گا پر اتھے قبلی والا آوے گا پڑھئے لا الہ تو ہڈی آواز میں سننی تے گفتگو کمپلیٹ کر دینی آنکھوں ادھر میں پڑھا رہا تسی پڑھ رہے ہو ادھر کلمے والا کلمہ پڑھا رہا سی عمر ابن خطاب کلمہ پڑھ رہے سن جدو عمر کلمہ پڑھ کے فارغ ہوئے اتو نماز دا وقت ہویا عمر اینج کر کے بیٹھے جناب بلال اٹھے عمر کہنے تو کی کرن لگے ہیں جناب بلال آکھ دن عمر اذان دا وقت ہے اذان پڑھا گا پھر نماز پڑھا گے فرمایا اذان بھی اتھے تھے مطلب پھر نماز بھی اتھے بلال کہندے بالکل اسی طرح عمر کہندے نانا چل بلال میرے نال رل کے کعبے چلیے کیونکہ دین بھی حق ہے نبی بھی حق ہے خدا بھی حق ہے کلمہ بھی حق ہے کعبہ بھی حق ہے اسی سارے حق دیاں جیڑے کعبے تے قابض نے وہ سارے نہ حق نے لہذا بلال اٹھ میرے نال چل اذان بھی کعبے ہوئے گی نماز بھی کعبے ہوئے گی اب کسی طور پہ قابو میں نہیں آنے کا خلق دیکھے گی تماشا تیرے دیوانے کا اللہ اکبر یا رسول اللہ حق چاریا یا علی حضرت عمر کہنے چل بلال اذان بھی کعبے ہوئے گی نماز بھی کعبے ہوئے گی بلال کہنے آج تک ان نہیں ہویا آج ان کیوں کرنے جناب عمر آکھیا پتہ لگنا چاہیے اسلام دیا سفر بچ عمر ابن خطاب بتاتے لگے عمر کلمہ پڑھے جدو جناب عمر آکھیا بلال حضور وال ویکھ دے آقا کریم فرمایا جویں میرا بلال آتے انجی ہوئے گا اتنے کسی شاعر کیا نقشہ کھچیا کہ شاعر آتے تمہیں یاروں مبارک ہو عمر ابن خطاب آیا آخری گل تے اس بعد انشاءاللہ گفتگو وائنڈ اپ ماسٹر فیض اللہ صاحب بھی میں نے حکم دیتا ہے ارشد بھائی نے بھی جناب اور بھی حکم دیتا ہے لیکن میری کدو تقریر دسی تسی 10 مرم 9 مرم 9 اور 10 دی درمیانی شب انشاءاللہ تسی سارے ہوتے آنا تو ہم یہ دل بھی حسینی بھی سناواں گے تے شجرہ بھی سناواں گے جدو بھی اسی تواڈے کول آیا اسی تواڈی مننی نا آج میں تواڈے کول پرانا بن کے آیا بیٹھا تسی میری ماں
سبحان چپ کر گئے اچھا ٹھیک ہے ہاں چلو انج کرتے ہیں پھر انج کرتے ہیں تواڈے وچوں ایک بندہ اٹھ کے میں اپنی 10 پیڑیاں سناوے تے میں تو آدم تو لے کے اپنے تک سناواں سبحان ٹھیک ہے یا میرا دل ہے بھائی آج حضرت عمر دا ذکر کریے تے پھر انشاءاللہ جدو امام حسین دی واری آئے گی وہ بھی کریں ناراض تے نہیں ہوئے بیٹھے ایک ہی بلا کو سبحان اللہ اچھا میں عرض کر رہا کہ حضرت عمر نے جدو کلمہ پڑھیا تے پھر مبارکہ منڈیاں گئی فرشاں تے حضور دے صحابی خوش سن تے عرشاں تے فرشتے خوش سن سبحان اللہ کہ جناب عمر آدم میرے اسلام لانے سے یہ چھپ کر کیوں عبادت ہو پڑیں گے آج کعبہ میں وہ روکے جس کی طاقت ہو اڑا دوں گا میں سارے اس کا کفر کا جو نواب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا تو الحمدللہ الحمدللہ ثم الحمدللہ اسی سنیاں حضور دی ہر نسبت دا حیا کرن والیاں ادب کرن والیاں احترام کرن والیاں اج لوگ حضرت فاروق اعظم دے بارے غلط کمنٹس کر دین غلط گلاں کر دین ایک گل تسی میں دسنی ہے اور وہ یاد بھی رکھنی ہے خدا دی ذات حق ہے بالکل ہر بندے بولنا ہوں کوئی بندہ خاموش نہ رہے جڑا بندہ خاموش رہا میں انہوں کھلار کے کچھ بھی دے کولوں سن سکدا خدا دی ذات ہر بندہ بولو خدا دی ذات حق ہے قرآن حق ہے دین اسلام حق ہے تو ان کہندا سی حضور نے آکھیا خدا حق ہے بالکل اسی مان گئے خدا کیا دین اسلام حق ہے اسی مان گئے حضور نے فرمایا قرآن حق دی کتاب ہے مان اسی مان گئے پتہ لگیا قاعدہ قانون تے کلیہ اے یہ وجہ نو حضور حق آکھنو حق ہے بالکل میں غلط نہیں آکھیا حضور آکھیا خدا ایک ہے اور وہ حق ہے اسی مان گئے حضور فرمایا دین اسلام حق ہے اسی مان گئے حضور فرمایا قرآن حق ہے اسی مان گئے جس نبی دے آکھن تے رب نو حق منے جس نبی دے آکھن تے دین اسلام نو حق منے جس نبی دے آکھن تے قرآن نو حق منے اس سے نبی آکھیا الحق کو یجری علی لسان عمر میرے عمر دی زبان تے حق بولتا ہے میرے عمر دی زبان تے سچ بولتا ہے نبی دے آکھن تے خدا نو بھی اسا حق منیا نبی دے آکھن تے مصطفیٰ نو بھی حق منیا قرآن نو بھی حق منیا دین اسلام نو بھی حق منیا تے عمر ابن خطاب نو بھی حق منیا تا پیر نصیر الدین نصیر نے بھی آکھیا سی نام آنے سے ابو بکر و عمر کا لب پر کیوں بگڑتا ہے وہ پہلو میں سلائے ہوئے ہیں تو جتوں شروع گل کی تھی اتھے یا کے مکانے ہیں شہزادہ غوث الورا حضرت پیر نصیر الدین نصیر نے آکھیا سی حاضر و ناظر نور و بشر غیب کو چھوڑ اے علماء دے مسئلے نہ وہ جانن تے انہاں دے کام تیرے واسطے پیغام اے وے جڑا بندہ اس گل تے نہ بولے میں سمجھاں گا پوری تقریر تو پیچھے رہ گیا پیر نصیر فرماندے ہیں حاضر و ناظر نور و بشر غیب کو چھوڑ شکر کر وہ تیرے عیبوں کو چھپائے ہوئے ہیں ساڈے واسطے یہ بڑی گل ہے کہ رسول اللہ ساڈے عیباں تے پردہ پا کے رکھیا انجی پردہ اللہ تعالی حضور دے صدقے ساڈی قبر تے بھی پا کے رکھے تے حشر تے بھی پا کے رکھے میں دعا کردا جو بیان کیتا ہے اللہ تعالی سانو عمل دی توفیق عطا فرمائے یار زندہ صحبت باقی وما توفیقی